مسکرا پہ عمر فاروق آدھے یا رسول اللہ تجھے مسکرائے کیوں جے؟ فرمایا عمر ایتے کھلوتا سی شیطان تے فرمایا تیرے سائی نو ویکھ کے ڈر کے نس گیا۔ میں نے ایسا حدیث پاک تو سمجھ لگی بھی جڑا عمر نو مندا نہیں وہ عمر تو ڈردا ہے، تے جڑا عمر تو ڈردا میرے نبی دسیا وہ شیطان ہے، تے جڑا عمر نو نہیں مندا عمر تو ڈردا ہے وہ کون ہے؟ ویلو ٹیل آگنا ٹیلنا جڑا عمر نو نہیں مندا وہ کون ہے؟ کہ میں نہیں آتا میرے نبی نے فرمایا عمر کولو شیطان ڈردا ہے، میرے نبی فرمایا عمر کولو بولو بولو عمر کولو کون ڈردا ہے؟ تے جڑا ہے جب پاپاں زور لا کے بیٹھے اجے تک حدیثاں سن کے گنبد خضرا وچ نبی نے تھان دتی اس تھان بھی ویکھ کے جڑا پاپڑ آئی بیٹھا ہے پھر میرے نبی نے تو 1500 سال پہلا دس چھڑیا فرمایا عمر تینوں سب نے مان لینا ہے شیطان نے مننا آج بھی جتنے عمر دا تسی نہ لاؤ شیطان دس جاتا کیوں؟ عمروں نے جنہیں حق دے ساتھ میں جو فرق کیتا میرے نام میرے نبی نے لائی عمر فاروق رکھ چڑیا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بولا ذرا توجہ دے والا سر نبی نے فرمایا جی تو ماشاءاللہ دے ہوئے گا ایسے فکر چل رہا ہے تو اڈینا نہیں چل رہا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی تو قیامت دا دن ہوئے گا کملی والے نے فرمایا سب بادشاہ والیاں بادشاہیاں مک جانگیاں فرمایا سب مدینہ دے پروٹوکول ختم ہو جانے گے اللہ کریم دی دربار وچوں آ جائے گی میرا ابو بکر صدیق کتھے وے میرے نبی فرماندے نے فرشتے آکھدے نے یا اللہ اجازت ہوے تے صدیق نو پیش کریے مسلمان صداقت دا بادشاہ جڑا ہے رب دی بارگاہ وچ پیش ہوے گا اللہ فرمائے گا میرے نبی دے یار ابو بکر جنت دے بوئے تے کھلو جاؤ توجہ کریو جی ابو بکر جنت دے بوئے تے کھلو جاؤ رب کرنا کیے فرمایا سچ اختیار دے چھڈیا ہے جنوں دل کر دئی جنت واڑ تے جنوں دل کر دے پیچھے موڑ دے میں کہا جنت میں چھوڑنے جانا ہے جنوں صدیق پاک نے اجازت میں تیرے کو جنت میں چھوڑنے جانا ہے جنوں صدیق پاک نے اجازت تو اڈے میں چھوڑنے جی جڑے بندے سیر دے دے پہل میں پوچھنا چاہنا کہ تینوں ڈار کادا سی کہ سارے نو مانا اللہ اللہ مسلمان ذرا غور کر میرے نبی فرمائے صدیق دی ڈیوٹی جنت دے بوئے تے لگ جائے گی پھر آواز اٹھے گی میرے یار دا عمر کتھے مسلمان حضرت عمر فاروق پیش ہونے اللہ فرمائے گا عمر فاروق جتھے لوگوں دا مال پیا تل لائے اس مسلمان عمر تے کھڑا ہو جاؤ رب میں کرنا کیے فرمایا جیتا دل بندے ہی نے کیا دا پگڑا بارہ کر دے فرمایا جیتا دل کرتے ہی ہونا کر دے تینوں تے میدان عمر تو عمر تو بغیر اللہ کریم فرمائے گا عمر تو میدان عمر تے کھلو جاؤ پھر آواز آئے گا میرے یار دا عثمان